گے جویں تو میرے نال حج کیتا اللہ اے جننے تیرے بندے نے اللہ جننے تیرے پیارے نے سونے مالکا اے عرشاں والے شاہ عرشاں والے رب العالمین تو میرے مالکا انہاں ساریاں نو مکے بھی لے جا مدینے بھی لے جا اللہ سانو بیت اللہ وچ اعتکاف ہی کروا دے اللہ تیرے اگے مشکل کوئی نہیں اللہ تیرے اگے دوری کوئی نہیں اللہ تیرے اگے اوکھا کم کوئی نہیں اللہ تیرے بندے ویکھ انہاں دا دل ترس بھی رہائی اللہ دل تڑپ بھی رہائی اللہ جدو ویکھیے نا دل انج کردہ ہے اللہ پر ہومن تے اڈاریاں مار کے چلے جائیے اوہ دوستو ویرو ذرا توجہ فرمانا رمضان المبارک دے اندر اللہ جنہوں عمرے دی توفیق دے وے اللہ حج دا ثواب عطا کر دین دینے اے جے رمضان المبارک دی عزت اے جے رمضان المبارک دے فضائل تے خسائل حضرات توجہ فرمانے کو اور دل سنو حدیث پاک سنانا چاہنا ان جابرین رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان للہ تعالی اندہ کل فطر اتقاء من النار وذالک فی کل لیلت اللہ اکبر تیان کرنا اللہ دے پاک پہ عمر دا فرمانے اے نو کہیں دے جے رمضان اے جے رمضان دے فضائل تے خزائل اے جے رمضان دی خصوصیات فرمایا دوستو ویرو جیڑا بندہ رمضان المبارک پالوے فمن شاہدہ منکم الشہر فلیصم جیڑا بندہ رمضان المبارک نو پالوے اللہ رب العالمین اللہ خالق المالک عرشاں والا رب العالمین فرماندہ ہے انہوں چاہی دے کے روزے رکھنا انہوں چاہی دے کہ روزیاں نو چھڑنا نہیں انہوں چاہی دے روزیاں نال پیار کرنا انہوں چاہی دے رمضان دی قدر کرنا انہوں چاہی دے دی مہمان نو مہمان نوازی کرنا اللہ دے پاک پہ عمر فرمان دینے جیڑا بندہ ذرا تیان میرے لے جیڑا بندہ رمضان المبارک پالوے پھر اے سہریاں بھی کرداوے اے افطاریاں بھی کردائے جدو سہری دا ٹائم ہندائے اللہ رب العالمین بہت سارے بندیانوں بہت سارے اپنے بندیانوں جہنم تو آزاد کروان دینے پھر افطاری دا ٹائم ہندائے افطاری دے ٹائم بھی ذرا توجہ فرمانا اللہ اپنے بندیانوں وہ لوگوں آزاد کر دینے جہنم تو فرمایا اللہ دے پاک پیغمبر دا فرمان پاک کائنات دے سردار نبی دا فرمان کیے وَذَالِكَ فِي كُلِّ لَيْلَةٍ وَذَا لفظانو یاد کرنا بھائی سعید صاحب تسی بڑے یاد کر دینا بھی یاد کر لو دسیا کرو لوگانو گلی گلی کوچا کوچا پیغام دے دیو تاکہ رمضان دا پیار لوگان دے دل چ بیٹھ جائے احترام لوگان دے دل چ بیٹھ جائے محبت رمضان دی بیٹھ جائے وَذَالِكَ فِي كُلِّ لَيْلَةٍ اللہ اکبر فرمایا اے ہر رات رب انج کردائے ہر رات لوگانو جہنم تو آزاد کردہ اللہ اے ویکلا میں تیرا گناہگار جیا بندہ ماں اللہ سارے وچو گناہگار میں زیادہ ماں تیرے اگے دعا کرنا اللہ جنہاں تو آزاد کرنا ہے جہنم تو اللہ اسی سارے بیٹھے ہیں ساڑھے واسطے بھی آزادی دا اعلان فرما دے اللہ سانو بھی جہنم تو آزاد کر دے کبو ایک قبولیت و کہہ دے اللہ سانو بھی جہنم تو آزاد فرما دے پھر ایتھے نہیں ایک اور حدیث پاک سنو ان ابو سعید الخدری رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان للہ تبارک و تعالی اتقاء فی کل یوم و لیلت یعنی فی رمضان و ان لکل مسلم و فی کل یوم و لیلت دعوت مستجابت حدیث پاک دے لفظ یاد کرنا ہے ذرا توجہ فرمانا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے اللہ دے پیغمبر دا فرمان پاک بیان کر دینے اللہ دے پاک پیغمبر ساری کائنات دے سردار نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی فرمان دینے اللہ پاک صبح دے ٹائم بھی
اللہ پاک شام دے ٹائم بھی اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دینے، صبح دے ٹائم بھی تے رات نو بھی۔ پھر یاد کر رکھنا ہے، اگلی بات توجہ نال سننا ہے، اللہ ایک دعا نو صبح دے ٹائم، ایک دعا نو شام دے ٹائم، اللہ ہر روز اپنے بندیاں دی ہر ایک دعا قبول کر دینے۔ کریا کرو دعاواں، منگیا کولو رب کولو۔ اے رمضان المبارک مقدرہ نال آندا ہے، نصیبیاں نال آندا ہے، ایک قسمت نال اللہ عطا کردا ہے۔ نہ جانے آئندہ رمضان ہوئے کہ نہ آئندہ رمضان تی دور گل ہے، کی پتہ ہے شام نو افطاری بھی نصیب ہونی کہ نہیں۔ یہ تے کو ہور گل سنو، میں آج یہ حدیث پاک پڑھ رہا سی، پہلے آقا صاحب اللہ تنو صحت تندرستی عطا فرمائے، ماشاءاللہ نالے مسجد دا کام کر رہے نے پہلے آقا صاحب، نالے روزہ رکھ دینے، پھر ساڑھے نال کھڑے ہو کے ماشاءاللہ 1.5 گھنٹہ تراویاں بھی پڑھ دینے۔ اللہ میرے پائی نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما۔ ماشاءاللہ پائی بابر صاحب اللہ انہاں تے اپنی تیڈی توپ دے وچ ماشاءاللہ دیوتے اللہ دے گھر دا کم کر دینے۔ اللہ انہاں میرے ویراں تے اپنی رحمت فرما۔ سنو میں جڑی بات عرض کرنا چاہنا ہاں، مسند علی امام محمد دی اندر یہ حدیث موجود ہے، علامہ البانی نے انہوں صحیح اپنے سلسلہ صحیحہ دے اندر نقل فرمایا، ذرا توجہ فرمانا، فرمایا جیڑا بندہ رمضان المبارک دا روزہ رکھ دائے، روزہ رکھ کے ختمہ لہو او دا خاتمہ ہو جاندہ ہے، او اللہ نو پیارا ہو جاندہ ہے، داخل الجنہ، اللہ پاک انہوں جنت دا داخلہ عطا فرما دیں گے۔ آج رات ہی میرے کو بندہ تراویاں دے اندر ایک پوچھ رہا سی یہ سوال، کہندہ جی جیڑا بندہ اگے قرآن پڑھ دا پھر لوگ پیچھے سن دے، اگلے پڑھن والے نو تے ایک ایک نیکی دا سواب ملدا، پچھلیاں نو کی ملدا۔ میں کہا کملیا سب تو وڈی تے گل پہلی اے وے، اللہ دے پاک پیغمبر فرمان دے نے، کائنات دے سردار نبی دا فرمانے، او لوگو جیڑا بندہ تراویاں پڑھ دائے، جیڑا بندہ آکے دوستو قیام کر دائے، غفر لہو ما تقدم من ذنبے، اللہ زندگی دے پہلے سارے گناہ معاف فرما دیں دینے۔ فرمایا پہلا فائدہ دے میرے نبی نے فرمایا۔ دوسرا اے وے حافظ صاحب قرآن دا ایک لفظ پڑھ رہے نے، تسی ایک لفظ سن رہے ہو، جنہ حافظ صاحب نو سواب مل رہا ہے انہ اللہ تانو بھی عطا کر رہا ہے تے، لیکن یاد رکھو اے تے عام دنہ دے اندر ایک لفظ دیاں 10 نیکیاں، لیکن رمضان المبارک جیڑا بندہ رمضان المبارک دے اندر ایک نیکی کر داوے، رمضان المبارک دے اندر قرآن دا ایک لفظ پڑھ دائے، اللہ ان دوستو ویرو ایک نیکی نہیں میرا رب عرشاں والا ایک لفظ دے بدلے 700 نیکیاں دا مالک بنا دیندہ جے، ایک نہیں۔ او دوستو ویرو جے گل آئی تے میں تینوں گل سنا دیواں، اللہ دی قسمیں بندہ کھڑا ہوئے رب دے سامنے، اگے حافظ صاحب قرآن پڑھ دے رہے، اوہ مسجدان دے اندر آیاں بہاراں، مسجدان دے اندر تراویاں پڑھن والے ہو، میں انہاں نال مخاطب نہیں جیڑے ڈر کے تے چلے جاندے نے، جیڑے جناب اے سمجھ کے چلے جاندے نے قاری صاحب نے بڑیاں لمیاں تراویاں پڑھانیاں، جیڑے اے سمجھ کے چلے جاندے نے او جناب میں نو کم بڑے، میں انہاں نال مخاطب نہیں، میں انہاں نال مخاطباں جڑے رات نو کھڑے ہوندے نے۔ ہائے میں قربان جاواں بندہ انج کر کے ہاتھ بن کے رب دے اگے کھڑا ہو جاندا ہے، اللہ سونیا اللہ اکبر بھائی قاسم صاحب اللہ تاڈے تے برکتاں فرمائے، نالے رات تراویاں پڑھ دے، پھر سارا دن جا کے کم کر دے، پھر انہاں کیا جی میں جمعے تے آواں گا، ٹائم نال آواں گا، وقت نال آواں گا، الحمدللہ میرے بھائی نو اللہ لے آیا، اللہ ویرو تاڈے تے رحمتہ فرمائے، تانوں برکتاں تے عزتاں دے۔ اللہ دی قسمیں میں ایتھے نہیں دعاواں، میں رات جدو رب مینوں اٹھا لیندا، میں اپنے ویراں تے نمازیاں واسطے رات نو بھی اٹھ کے دعاواں کرنا، اللہ میرا فلانا بھی ویر ہے، اللہ میرا فلانا بھی سجن ہے، اللہ میرا فلانا بھی بیلی ہے، اللہ تیرا فلانا بھی اللہ تیرے کرنال پیار کردہ ہے۔ اللہ دی قسمیں میرا دل کردہ، میرا دل رب نے انجدہ بنایا، میں کلا ہوں پھر بھی، میں لوگاں اندر ہوں پھر بھی
اپنے یاراں واسطے دعاواں ضرور رب کرواندہ ہے اللہ اکبر اللہ انج کر کے بندہ ہاتھ بن کے رب دے اگے کھڑا ہوندہ ہے قیدی بن کے کھڑا ہو جاندہ ہے تے اللہ سنیا اے عرشاں والے شاہ میرے مالکا تیرا حکم ہے قرآن سننا میں تیرا حکم ہے اللہ اکبر تیرے سامنے کھڑا ہو گیا اللہ دی قسمیں اگر دل دے اندر ایمان ہوئے گا دل دے اندر رب دا پیار ہوئے گا دل دے اندر نبی دی محبت ہوئے گی دل دے اندر قرآن دا پیار ہوئے گا بندہ پیچھے کھڑا ہوئے گا اللہ دی قسمیں ایک مزہ ہی اپنا تے چاشنی تے سکونی اپنا موندہ ہے اوہ واہ واہ لذت ہی رات ہے اوہ کھلونے دی اوہ واہ واہ لذت ہی رات ہے کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی وہ کو قیدی جیل دا ہے ایک آدھا قیدی جی قتل کر کے گیا ہے ایک آدھا کہ یہ نے ڈاکہ مارے ہے ایک آدھا ہے جی یہ نے فلان چوری کیتی ہے ایک آدھا قیدی یہ نے فلان کم کیتا ہے میں قربان جاؤں اس قیدی دے کیا کہنے اوہ واہ واہ لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اپنے رب دے اگے اور رونے دی اپنے رب دے اگے اور رونے دی تو رو رو کے عرش ہلا دے تو سائیں وحدت نال وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ دی قسمیں جدو تیرا نماز اندر رونا نکل گیا تیرا رکوع اندر رونا نکل گیا تیرا سجدے اندر رونا نکل گیا او جناب تیرا قیام اندر رونا نکل گیا اللہ دی قسمیں اے تیرا رونا رب نو ایڈا پیارا لگ دائی عرشاں تو آواز آندی جاؤ میرے بندیا اے تیرا ایک آنسو میرے ڈر دی وجہ تو تیرے کل نکل گیا آئی میں نو تیرے تے ایڈا ترستے پیار آگے آئی جا میں تیری زندگی دے گناہ معاف کر کے تینو اپنی جنت دا داخلہ عطا فرما دیتا تیرا آنسو ڈگنا میں نو ایڈا پیارا لگیا تیرے تے جہنم دی اگنوں میں حرام کر دیتا وے آئے میں قربان جاؤں مسلمانوں ایتے ہی بات ختم نہیں میں کیڑی گل سنا ہوا او جمعہ دا ٹائم ختم ہونے والا آؤ ذرا دھیان کرنا توجہ فرمانا اللہ دے نیک بندے ہوتے اللہ دے پیارے ہو اللہ دے پاک پہ عمر دا فرمان پاک سنونا او روزے دارو رب دے پیارے ہو صبح صبح آواز ہوندیاں نے بھائی جناب عبدالغنی صاحب دھیان کرنا صبح صبح سپیکران دے وچ آوازاں ہوندیاں صداواں ہوندیاں او روزے دارو اے روزے دارو رب دے پیارے ہو اٹھو افطار سحری دا وقت ہو گیا اٹھو سحریاں کرو ہوتے تسی آوازاں نہیں دین دے میرا رب بھی آوازاں دے رہا ہوندہ ہے کوئی منگن والا رب پہلے اسمان تے آ جاندے آسمان دنیا تے آ جاندے نے آ کر کے آوازاں دین دے نے آ کے کی کہندے اوئے اٹھو میرے بندیو ہے کو میرے کل منگن والا ہے کو بے اولاد جیڑا میرے کل اولاد منگے ہے جدے کو رزق نہیں ہے میرے کل رزق منگے ہے کو محتاج میرے کل محتاجی اپنی ختم کروا لے ہے کو دکھی میرے کل دکھ ختم کروا لے ہے کو مقروض میرے کل اپنے قرضے دی ادائیگی کروا لے ہے کو میرے کل منگن والا میرا رب آوازاں دین دائی صد مارا میں آپ سوالینوں دیما منگیا نہ موڑا خالینوں کیوں چھڑنا ہے میرے در آلینوں کہو لا الہ الا اللہ رب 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 کہندائے او میرے ملن نو لگدا کرایا نہیں میں کو دور محل بنایا نہیں اگے چوکی دار اوے اگے چوکی دار بھی کوئی بٹھایا نہیں کہو لا الہ
گونج پہ جائے لا الہ الا اللہ پڑھو نا کہو لا الہ الا اللہ اور رب دے پیارے ہو دھیان کرو ذرا توجہ فرمانا میں صدقے جاواں قربان جاواں رب بھی آوازاں دیندا اور روزے دارو اٹھو اٹھو روزے دارو روزے رکھ لو نا آؤ دھیان کرنا ہے تے تینوں ایک اور گل سناواں تے گل بڑی پیاری تے حدیث پاک میرے نبی دی زبان پاک وچوں نکلے ہوئے بڑے پیارے الفاظ نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے کائنات دے سردار نبی فرماندے نے ان سال ابن سعد رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی الجنت ثمانیۃ ابواب فی الجنت ثمانیۃ ابواب منہا باب یسمی الریان لا يدخلوا الا الصائمون اللہ دے پاک پیغمبر فرماندے نے دوستو روزے دارو ذرا دھیان کرنا اللہ تاڑا ایک ایک روزہ قبول کر لوے ایک ایک سہریاں تاڑیاں اللہ قبول کر لوے اور ذرا دھیان کرنا توجہ فرمانا اللہ دے پاک پیغمبر فرماندے نے روزے دار واسطے رب کہندہ میں اے انعام رکھیا جنت دے 8 دروازے نے جنت دے 8 دروازے دے اندروں ایک ایسا بھی دروازہ تے بوہ تے گیٹ ہے اوہ دوستو ویرو جنوں باب الریان کہندے نے ریان دا مینا پیاسا بجان والا اوہ دوستو 8 دروازے نے 8 دروازے دے اندروں ساریاں نو آواز کسے نو پہ گئی آؤ زکاة دین والے اے دروازے چو لنگ جائے نماز پڑھن والے اے دروازے چو لنگ جا اوہ تحجد پڑھن والے اے تیرے دروازہ ہی اللہ صدقہ خیرات کرن والے تیرا اے دروازہ ہی فلاں کام کرن والا قیام کرن والے تراویاں پڑھن والے تیرا اے دروازہ ہی تے ایک ایسا بھی دروازہ ہوئے گا جدو باب الریان ہوئے گا اترو اگر آواز پہ گئی صرف روزے دار نو پہ گئی اترو آوازاں پہن گیاں روزے داراں نو پہن گیاں روزے رکھن والے نو پہن گیاں الا الصائمون لا يدخلوه الا الصائمون او دے وچو کوئی ماندلال او داخل نہیں جی ہو سکدا صرف روزے دار ہی داخل ہوئے گا روزہ رکھن والا ہی داخل ہوئے گا آؤ دوستو ویرو ذرا توجہ فرمانا دھیان کرنا وہ دے وچوں صرف روزے دار ہی داخل ہوئے گا آؤ ایک تے کو اور گل سناواں روزے دارو تانوں مبارکہ ہون جیڑے روزے رکھ دینے میں تینوں سونے نبی دا فرمان سناواں اللہ دے پاک پیغمبر فرمان دینے جس بندے نے اللہ دی رضا واسطے اللہ نو راضی کرن واسطے نال میرے پیغمبر دا فرمان پاک سنو ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم من قام رمضان و احتسابا غفر له ما تقدم من ذنبه اگلے لفظاں تے غور کرنا من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه تیسرے الفاظ سننا ومن قام لیلۃ القدر او لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه ذرا تو جو فرمانا اللہ دے پاک پیغمبر فرمان دینے جن نے رمضان دے اندر قیام کیتا تراویاں پڑھیاں جن نے رمضان دے اندر اللہ اکبر قدر والی رات نو پا لیا او جن نے رمضان دے اندر او دوستو ویرو روزے رکھ لے جن نے رمضان دے اندر روزے رکھ لے اللہ زندگی دے پہلے گناہ سارے ہی معاف کر دین دینے او دے گناہ ماتے رب معافی دے قلم پھیر دین دینے ٹائم بڑا تھوڑا میں گل مکان لگا ذرا دھیان کرنا تے پھر اگلی گل کرنا ہے جن نے اللہ دی رضا واسطے
ایک روزہ رکھ لیا، سارے نہیں، ایک روزہ دوستو ویرو، لیکن فرض سارے نے۔ رب اہمیت بیان کرنا چاہتا ہے، رب فضیلت بیان کرنا چاہتا ہے، رب دی عظمت بیان کرنا چاہتا ہے، رب دسنا ہے چاہتا ہے روزے دارو جیڑے لوگ روزے رکھ دینے اللہ دی رضا واسطے ایک روزہ رکھ لیا، ایک روزہ رکھ لیا، اللہ رب العالمین انہوں جہنم تو اینا دور کر لینگے۔ 70 سال بھی بندہ سفر کردہ رہے رب دوریاں ختم ہی نہیں کرے گا۔ 70 سال دی مسافت دے، 70 سال کنے بولو، 70 سال دی مسافت دے، 70 سال دی مسافت دے رب جہنم تو دور کر لے گا۔ اور روزے دارو اللہ تعالیٰ تے رحمتہ فرمائے روزے رکھو۔ پھر اگلی گل سنو تے جیڑا روزہ نہیں رکھدا اللہ دے پاک پیغمبر فرماندے نے جیڑا بندہ روزے نہیں رکھدا، جیڑا بندے نے جان بوجھ کے ایک روزہ چھڑ دیتا، جان بوجھ کے ایک روزے نو ترک کر دیتا، جان بوجھ کے جناب روزہ نہیں رکھیا، ایک تے ہوندا ہے نا بیمار اللہ نے انہوں رخصت دیتی ہے، ایک ہوندا ہے جناب مسافر اللہ نے انہوں رخصت دیتی ہے۔ اسی طرح اور دوستو ویرو فرمایا لوگو او گنتی پوری کر لین تے او دوسرے دنہ دے اندر روزے رکھ لین، اللہ انہوں نے رمضان دے ثواب عطا کر دے گا۔ تے جیڑا جان بوجھ کے ایک روزہ چھڑ دیندہ ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے ساری زندگی بھی لگاتار روزے رکھدا رہے، ساری زندگی روزے رکھدا رہے، ایک رمضان دے روزے دے ثواب نو نہیں جے پہنچ سکتا۔ ساری زندگی دے روزے ایک پاسے، ساری زندگی دے روزے بولو، ساری زندگی دے روزے ایک پاسے، ایک رمضان دا روزہ ایک پاسے۔ اے جے رمضان دی قدر، اے جے رمضان دی عظمت، اے جے رمضان دے فضائل اور خصائل، او دوستو یہ تھی گل نہیں ہے۔ حاضرات دھیان کرنا، ایک روزہ رکھیا، ایک روزہ جان بوجھ کے چھڑیا، پھر ایک روزہ جن نے کسی نو رکھوایا، ذرا دھیان کرنا توجہ فرمانا، جس بندے نے ایک روزے دا کسی نو رکھوا دیتا نہیں میری ماں بہنوں بیٹیوں، اور ذرا تسی بھی دھیان کرنا توجہ فرمانا، اے نا انصافی ہے۔ میں سب بندیاں دی گل کراں بھیڑاں دی گل نہ کراں تے نا انصافی ہے۔ حالانکہ بہتا جیڑا ہاتھ ہے ساڑیاں تیاں بھیڑاں دا ہندہ ہے، او دوستو ساڑیاں ماما بہناں بیٹیاں دا ہندہ ہے۔ اللہ اکبر، بندہ تے میں بات چودری جگاؤں آڑا ہندہ ہے، اللہ اکبر، جلدی کر دیر ہوگی جلدی ہوگی، اے کم ہو گیا اے کم ہو گیا، لیکن او صلی اللہ والی کو لو پوچھنا جناب ایڈی گرمی دے اندر چلے تے کھڑے ہو کے کدے تیری سہری دا انتظام کر دی، کدے جناب تیرے اللہ اکبر افطاری دا انتظام کر دی، او جناب کدے تیرے واسطے پکوڑے، جناب کدے تیرے واسطے سموسے، کدے تیرے واسطے دہی پلے، او جناب کدے سور صبح دی سہری دا انتظام، کدے افطاری دا انتظام۔ ذرا تو مسلمان نہ دھیان کرنی نہیں مائے بہنے تو بھی ذرا دھیان کر، اے ویکھ رب نے تیری عظمت کی بیان کی تھی، اللہ نے قرآن اندر کی گیا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اللہ مسلمان مردان دا مسلمان عورتان دا، اللہ مومن مردان دا مومن عورتان دا تذکرہ کر کے فرمایا والصائمین والصائمات، روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں عورتاں، اللہ کہندے نے رب کہندہ وے میں انہاں واسطے بخشش دا بھی اعلان کرنا ہوا تے انہاں واسطے جنت دا بھی انعام کرنا ہوا، بخشش دا اعلان کرنا ماں۔ بھائی امین سب گل سنے آجے، بخشش دا بھی اعلان کرنا ماں، ان دے واسطے جنت دا بھی انعام کرنا ماں، لہم مغفرت و اجر عظیم، رب کہندہ انہاں واسطے جنت دا اعلان۔ اوہ دوستو ویرو، کسے بندے نے ایک بندے نو افطاری کروا دیتی یا ایک بندے نو سہری کروا دے، کام کنہ کو کرنا ہے تو سارے آندہ روزہ، ذرا دھیان کرنا، اللہ جنہ جنہ روزے رکھے نہیں انہاں تے رحمت فرما، اللہ جنہ نہیں ہو رکھے انہاں نو توفیق عطا فرما، اللہ جنہ روزے رکھے نے انہاں تے رحمت فرما، جنہ نہیں رکھے اللہ انہاں نو بولو توفیق عطا فرما۔ اللہ وقت کام کیے تسی روزے رکھے نے تانوں پتہ ہے سارا دن کنی گزر دیئے
کدے بھوک ہے، کدے پیاس ہے، اللہ اکبر، کدے جناب کوئی مسئلہ، لیکن ادھر تسی کرنا کی ہے، آپ دہی نال روزہ رکھیا، انہوں بھی دہی نال روزہ رکھا، آپ دودھ نال روزہ رکھیا، انہوں بھی دودھ نال روزہ رکھیا۔ ایک اور گل سنیا جے مسلمانوں، جنہاں اللہ نے توفیق دیتی، ہمت دیتی ہے، اگر دوستو ویرو روزے آئے میں قربان جاواں، اگر کوئی غریب پر آوے او مول دودھ لوے، تیرے میرے مالدار ہون دا کوئی فائدہ نہیں، اگر وہ دہی مول لوے پھر تیرا میرا کوئی فائدہ نہیں۔ اوے دوستو ویرو، اگر وہ چیزاں مول لے کے غریب باڑا بندہ تو جناب امب نال روزے رکھدا ہوویں، افطار کردا ہوویں، کیلے نال، خربوزے نال، تربوز نال، دودھ نال، جام شیری نال، روح افزا دے نال، ڈیو نال، پیپسی نال، او جناب مرینڈا دے نال روزے، او جناب کدے شربت سندل نال، تے انہوں بچارے نو سادہ پانی بھی نہ ملے، پھر سمجھو تیرے میرے مسلمان ہوندہ فائدہ کوئی نہیں، تیرے میرے دل دے اندر درد کوئی نہیں مسلمان دا۔ اللہ اکبر، کم کی کرنا دا سیریاں روزہ رکھانا ہے، آپ دہی نہ رکھیا انہوں بھی رکھانا ہے، آپ دودھ نہ رکھیا انہوں بھی رکھانا ہے، اور جس طرح تو روزہ رکھیا اے دے انہوں بھی اس طرح رکھانا ہے۔ اللہ اکبر، اے در افطاری دا ٹائم آ گیا، جس طرح آپ افطار کر رہے ہیں انہوں ایک بندے نو افطاری کروا دے۔ اللہ اکبر، اللہ اکبر، پھر ایتھے گور اللہ دے نبی نے بوجھ بھی نہیں پایا، تے نبی دے یار بولے اللہ دے پیغمبر ساڑھے کل کھجورہ نہ ہومن تے پھر اللہ دے پیغمبر ساڑھے کل دودھ نہ ہوئے تے پھر اللہ دے پیغمبر ساڑھے کل جامع شیری نہ ہوئے تے پھر اللہ دے پیغمبر روح افزا نہ ہوئے تے پھر اللہ دے پیغمبر ڈیو تے پیپسی نہ ہوئے تے پھر اللہ دے پیغمبر سب شربت سندل نہ ہوئے تے پھر تربوز تے خربوزہ نہ ہوئے تے پھر اللہ اندہ گلہ دا ترجمہ ہے تاٹی زبان دے اندر۔ اوہ دوستو ویرو، اللہ دے پیغمبر فرمان دینے اوہ کچھ بھی نہ ہوئے، بس تیرا کم ایوے او دے والے گلاس پانی دا لے جانا، ایک کھجور لے کے چلیا جانا۔ اللہ کہیں دینے جنی دیر انہیں سارے دن دے اندر انہیں برداشتہ تکلیفاں برداشت کی تیاں، جنہ انہوں سوا ملیا، ایک کھجور لے کے جان والیا، ایک پانی دا گلاس لے کے جان والیا، ایک دودھ دہی نالے دا روزہ رکھان والیا، جنہ سواب انہوں ملے آئے۔ میں رب نو تیرا عمل ایڈا پیارا لگیا، اے تیرا عمل انہا پسند آیا، انہوں تو روزہ رکھوا دیتا، انہوں روزہ افطار کروا دیتا، جا جنہ سواب انہوں ملیا، انہا سواب میں رب نے تیرے نام اعمال اندر بھی لکھ دیتا ہوئے۔ میں پھر کیوں نہ کمائے آیا دوستو ویرو، میں پھر کیوں نہ گل کردہ جاوائے، ذرا توجہ فرمانا، غور کر جانا، بڑی پیاری گل ہے۔ آگیا ماہ رمضان مومنہ، آگیا ماہ رمضان مومنہ، سارے ہاں تو اچھی جی دشان مومنہ، آگیا ماہ رمضان مومنہ، سارے ہاں تو اچھی جی دشان مومنہ، اے دے وچ جیڑا ایک نیکی کماوے گا 70 گنا اجر ود رب کو لپاوے گا۔ اے فرما کے محبوب رحمان مومنہ، سارے ہاں تو اچھی جی دی شان مومنہ، اے دے وچ جیڑا بھی کوئی روزہ رکھے تے رکھاوے گا، اے دے وچ جیڑا بھی کوئی روزہ رکھے تے رکھاوے گا، بڑا اچھا مرتبہ اور رب کو لپاوے گا۔ اے فرما کے محبوب رحمان مومنہ، سارے ہاں تو اچھی جی دی شان مومنہ، اے دے وچ ہوندیاں نے رحمت دیاں بارشاں، او بارش نہیں جیڑی تسی سمجھ دے، رب دیاں رحمتاں انیاں ہوندیاں نے بارشاں نالو بارش دے قطریاں نالو بھی زیادہ، اے دے وچ ہوندیاں نے رحمت دیاں بارشاں، حشروں اے رب اگے کرے گا سفارشاں۔ ان دے وچ رمضان مبارک ان دے وچ ہوندیاں نے رحمت دیاں بارشاں، حشروں اے رب اگے کرے گا سفارشاں، دوزخاں نو دیندا نہیں اے جان مومنہ، دوزخاں نو دیندا نہیں اے جان مومنہ، سارے ہاں تو اچھی جی دی شان مومنہ، جنت نو مومنہ لئی سجایا گیا اے، جنت نو مومنہ مومنو اوے روزے دارو کنو مومن کونو
ہوندا ہے او دوستو جنت نو مومناں لئی سجایا گیا ہے کستوری والا گارا بھی لایا گیا ہے مشتاق تیرے بھائی مشتاق بھٹی صاحب مشتاق تیرے حورا غلمان مومنا مشتاق تیرے حورا غلمان مومنا سارے ہاں تو اچھی جی دی شان مومنا اے نہیں بس جناب کھانتے پین دائی روزہ اے ذرا دھیان کرنا اے ہی نہیں بس کھانتے پین دائی روزہ اے نہیں بس کھانتے پین دائی روزہ اے ہاتھ دا بھی روزہ تے اکھ دا بھی روزہ اے نالے قابو وچ رکھی تو زبان مومنہ اے نہیں بس کھانتے پین دائی روزہ اے اللہ دی قسم روزہ رکھ کے پتہ نہیں کنوں کنوں دکھ دینے یا پتہ نہیں کدا کدا دل دکھانے یا پتہ نہیں کنوں کنوں گالیاں دینے یا پتہ نہیں روزہ رکھ کے ماں نال کنیاں بدتمیزیاں باپ نال کنیاں بدتمیزیاں نہیں بی بیو پتہ نہیں خامد نال کنیاں بدتمیزیاں روزہ رکھ کے بچ اللہ اکبر پتہ نہیں میرے بھائیو اسی آپس دے اندر ایک دوسرے نال کدے تلخیاں کدے گالیاں کدے ناراضگیاں اے میرے ویر چیز دا نام روزہ نہیں یہی نہیں بس کھانتے پین دائی روزہ اے حق دا بھی روزہ تے ہاتھ دا بھی روزہ اے اللہ اکبر اے نہیں بس کھانتے پین دائی روزہ اے ہاتھ دا بھی روزہ تے آنکھ دا بھی روزہ اے نالے قابو وچ رکھی تو زبان مومنہ نالے قابو وچ رکھی تو زبان مومنہ سارے ہاں تو اچ جی دی شان مومنہ میرے بھائیو رمضان المبارک ہے اے بابرکت مہینہ ہے اے دیاں قدران کر لو اللہ اکبر اے مہینہ بار بار نہیں جے لبنا آخری بات سنو تو میں گل مقامہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے جدو روزہ رکھنا ہے آئے ہائے روزے دا ٹائم ہوندہ نا روزہ رکھنا اس وقت تساہرو سیری کھایا کرو بارکہ اے دے اندر برکت ہوندی ہے فرمایا بہترین سیری ہو ہوندی جدے کھجوراں شامل ہو کیڑی ہوندی ہے یار رمضان اس تے سارے کوئی کھجوراں لب جاندی ہیں کھجور ایک دو کھجوراں کھا لیا کرو فرمایا سیری کھایا کرو ادھے برکت ہوندی ہے یہودی نہیں سیری کھاندے تسی سیری کھایا کرو یہودیاں دی مخالفت کرو سیری دے اندر برکت مطلب کی سیری تسی کھاؤ گے تو رزقاں چ اللہ برکت فرما دے گا پھر جناب افطاری دا ٹائم ہوندہ ہے افطاری دا وقت ہوتا ہے افطار کرنے والے ہوندے نے میں پہلے دے سے افطاری دا ٹائم لوگ آج کل ٹی وی دے افطاری کر دینے ٹی وی نو بند ٹوٹلی طور تے کرنا ہے ٹی وی نو بند آج کل ٹی وی ویکھن والے نہیں ساڑے افطاری دا بھی پروگرام لگیا ہوندہ ہے تو بیبیاں سامنے بیٹھیاں دی نوال کھول کے افطاری دا ٹائم ہوندہ ہے مشہوریاں بیبیاں والیاں دے رہے ہوندے ایمان خراب ہوندہ ہے ہر گز نہیں یہ کام کرنا بیان ہے جدو اللہ تینوں موقع دے دے گھنٹہ اللہ تینوں موقع اللہ نہ دے ادھا گھنٹہ اللہ ادھا گھنٹہ نہ دے 15 منٹ صحیح 15 نہ دے 5 منٹ ہی رب نہ لا لیا کر افطاری دا جدو ٹائم ہوندہ ہے نا یہ اللہ نو بڑا پیارا لگتا ہے افطاری دا ٹائم یہ در بندہ جدو سارا دن دا بھکھا پیاسا رہ کے نا تے منہ دے وچوں ایک سمیل جی اٹھ دیئے میدے دے وچوں وہ جنت دیاں ہوراں تک پہنچی تے جنت دی ہوراں ہاتھ چوکیں دے اللہ اے تیرے بندے نہیں اللہ روزے دار نہیں اے میرے اللہ انہاں دا جلدی ساڈے نال ویاہ کر دے جڑے ایتھے بیویاں تو تانگ نے نا یاد رکھو انشاءاللہ رب ہوراں نال انہاں نو بہار پیدا کر دے اور روزے دارو اللہ دے فضل نال ہوراں جنت دیاں تہاڈا انتظار کر رہی ہیں او جدو جاؤ گے نو کہندی اسی تہاڈے نال کدی لڑاں گیاں نہیں اسی تانوں کدی دکھ نہیں دیواں گیاں اسی تانوں کدی پریشان نہیں کراں گیاں اللہ دی قسمیں میں نہیں کہہ رہا میرے نبی دا فرمان پاک ہے اچھا گل سنو فرمایا ہوراں انج کر کے دعا کر دیں اللہ انہاں دے منہ دی سمیل ایڈی پیاری خوشبو ایڈی پیاری اللہ آپ کڈے سونے ہون گے اللہ انہاں نو جلدی ساڈے کول بھیج ساڈے انہاں نال نکاح کر دوستو دعا کر رہی ہوندیاں تے پھر بندہ جیڑی دعا افطاری دے ٹائم کردہ ہے رب وہ دعا نو رد نہیں کردہ میرے نبی دا فرمان ہے طریقہ سمجھ لو تو گل مقامہ نبی پاک نے اس طرح کریا کرو پہلے کوئی بیٹھ کے 100 مرتبہ استغفار کر لیا کرو استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ اور کوئی چیزاں دعا دوسرا استغفر اللہ ربی من کل ذنب و اتوب الیہ نہیں تے ریکارڈ ہو رہی ہے بیان لے لینا اے یاد کر لینا
دوسرا فرمایا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ۔ سید الاستغفار اللہ دے پیغمبر فرماندے اللہم انت ربی لا الہ الا انت خلقتنی وانا عبدک وانا علی عہدک ووعدک ما استطعت واعوذ بک من شر ما صنعت وابو لک بنعمتک علی وابو بذنبی فاغفر لی فانہ لا یغفر الذنوب الا انت۔ اللہ اے استغفار دے طریقے نہیں تے خالی نہیں نہ کو جاندا، استغفر اللہ 100 کو مرتبہ کر لو، پھر کو 100 مرتبہ اللہ درود پاک پڑھن دی توفیق دے دے، درود ابراہیم اللہم صلی اللہ، نہیں تو جنہ اللہ توفیق دے دے وے، اس تو بعد تو پڑھ کے پھر انج چک کے ہاتھ، اے اللہ میرا فلانا کم اڑے ہی تو عطا کر دے، اللہ میں نے فلاں چیز دی ضرورت تو دے دے، اللہ میں نے فلاں چیز دی ضرورت دے رہے۔ دعا ہے اللہ سڑا پیار محبت قبول فرمائے، اللہ جو سنے ہیں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا اللہ۔